السلام علیکم، ست سری اکال جی۔ امید کرنا کہ سارے ٹھیک ہووو گے۔ اچھا جی، ماشاءاللہ اک ہور سٹوڈنٹ پاس ہوئے نیں، زبیر اسلم بھائی نیں میلانو توں۔ زیرو غلطی ایہناں دی ہوئی اے اور ایہناں اپنی تھیوری پاس کیتی جی۔ تہانوں بہت بہت مبارک ہووے۔ باقی جی جیہڑے سٹوڈنٹ نے تھیوری پاس کر لئی اے، PDF جیہڑا اوہ ضرور سینڈ کر دیا کرو، تاکہ جس طرح تہاڈی ہیلپ ہوئی اے، دوسریاں دی we help ہو سکے، ٹھیک اے؟ کیونکہ ایہدے نال کافی فائدہ ہوندا اے۔ تے ویڈیو وی ضرور ویکھیا کرو جیہڑے سٹوڈنٹ کردے ہو پئے۔ اور جی کجھ ویڈیو انگلش وچ آ جاندیاں نیں، اوہ اوریجنل جیہڑیاں نیں انگلش وچ نہیں۔ اوہ جدوں ویڈیو تسی پلے کرو گے، اتے سیٹنگ وچ جانا اے، سیٹنگ وچ جا کے آڈیو ٹریک یا میوزک ٹریک یا لینگویج والا کجھ اس طرح ہووے دا، اوہنوں اوریجنل آواز دے وچ کر دینا اے، ٹھیک اے؟ تے نویں سٹوڈنٹ واسطے we course جیہڑا چینج کوئی نہیں ہویا، ایہی کورس اے، ایہدے وچوں ہی ضم ہونا اے اور تہاڈی تیاری ایتھوں بالکل فری ہو جائے گی، کیونکہ پورے دا پورا کورس ایتھے موجود اے اور سارے دا سارا فری اے، ٹھیک اے؟ ایپلیکیشن ویب پین تے گوگل توں ڈاؤن لوڈ ہووے گی اینڈرائیڈ فون دے وچ، اور اگر تہاڈے کول آئی فون اے تے فیر تسی ایہہ والی ایپلیکیشن آن لائن یوز کر سکدے ہو، ٹھیک اے جی۔ اور سٹارٹنگ وچ 2-4 دن پرابلم آندی اے، سمجھ نہیں آندی صحیح طرح، کیونکہ چیزاں دا پتہ نہیں ہوندا، لفظاں دی پہچان نہیں ہوندی، مطلب نہیں پتہ ہوندا۔ اس واسطے اس چیز توں پریشان نہیں ہونا، ایہہ ساریاں نال ہوندا اے، ٹھیک اے۔ جیسے جیسے تہانوں چیزاں دا پتہ لگے گا، لفظاں دا پتہ لگے گا یا طریقہ کار دی سمجھ آ جائے گی، تے فیر تہاڈے واسطے آسانی پیدا ہو جائے گی، ٹھیک اے جی۔ تے چلو جی، باقی ویکھنے آں، پہلا سوال ویکھ لینے آں۔ In un veicolo a motore، کہندے اک انجن والی گڈی دے وچ، gli ammortizzatori scarichi، جیہڑے خالی راڈ ہوندے نیں، مطلب ایہہ جیہڑے شاکر خراب ہو جاندے نیں، لیک ہو جاندے نیں، provocano، کہندے اوہ وجہ بندے نیں، usura non uniforme del battistrada dei pneumatici، کہندے جیہڑی ٹائراں دی گڈی ہوندی اے، اوہ usura non uniforme، مطلب اک جیسی نہیں گھسدی، ویرو جی، کیونکہ گڈی the balance نہیں رہندا، گڈی ادھر ادھر ہوندی رہندی اے تے ایہدی وجہ توں ٹائر جیہڑے نیں اوہ برابر نہیں گھسدے، ٹھیک اے۔ ایہدے وچ جی battistrada نشانی آئی اے، ایہہ پچھ لینا اے۔ دوسرا، curva pericolosa آ گیا۔ Il segnale raffigurato preannuncia، جیہڑا نشان دکھایا گیا، دس رہیا اے، una curva a sinistra، اک موڑ اے کھبے نوں۔ Falso جی، کھبے نوں نہیں، ایہہ سجے نوں اے، ٹھیک اے۔ تیسرا، اوورٹیک دی پابندی اے، autovettura overtake نہیں کر سکدا۔ In presenza del segnale raffigurato، جیہڑا نشان دکھایا گیا دی موجودگی وچ، un autocarro، اک ٹرک، può sorpassare un motociclo، کہندا اک موٹر سائیکل نوں اوورٹیک کر سکدا اے۔ ویرو جی، دو ٹائراں والی گڈی نوں اوورٹیک ہو سکدا اے، ٹھیک اے، چار ٹائراں والی انجن والی گڈی نوں اوورٹیک نہیں ہو سکدا۔ اس نشان دا ایہہ مطلب اے۔ 4 نمبر دی تصویر ویکھ لو۔ پہلی گل تے جدوں تک لائناں ڈسکنٹینیو ہون، کرسیا چینج ہو سکدا اے۔ تے باقی جیہڑے کرسیے وچ جیہڑی ڈائریکشن ول تسی جانا چاہندے ہو، کرسیا اپنا ویکھ کے پھڑ لو۔ Le frecce direzionali in figura، جیہڑے ڈائریکشن والے تیر نیں تصویر دے وچ، obbligano، ایہہ لاگو کردے نیں، a seguire la direzione، وچ تساں اس ڈائریکشن نوں فالو کرنا اے، indicata، جیہڑی دسی گئی اے، se le strisce di corsia sono continue، اگر لائناں کرسیے والیاں کنٹینیو نیں، تے فیر کہندا ایہہ لاگو کردا اے کہ تساں اس ڈائریکشن نوں فالو کرنا اے، تیر دے نشان نوں، ویرو جی، کیونکہ اگر کنٹینیو لائن شروع ہو گئی، فیر تسی کرسیا چینج نہیں کر سکدے۔ فیر جیہڑے کرسیے تسی ہے اوہ جدھر تیر کہہ رہیا، فیر تساں اودھر ہی جانا اے۔ 5 نمبر جی، pannello continuazione آ گئی اے، جیہڑی نشان دے تھلے پنیلیاں لگیاں ہون، مطلب ایہہ نشان ہلے اگے وی ویلڈ اے، اس توں پہلاں وی سی، اگے وی اے۔ Il pannello integrativo raffigurato a، کہندا جیہڑی ایہہ پنیلو اے، indica، دس رہی اے، un senso unico alternato، وی اک senso unico alternato اے۔ Falso جی، ایہدا senso unico نال کوئی تعلق نہیں۔ 6 number, passare molto vicino ad un'auto parcheggiata، کہندے جیہڑی ایہہ گڈی پارکنگ لگی اے، اوہدے زیادہ کولوں دی گزرنا، a bordo della quale si trovano ancora persone، جیہدے وچ ہلے بندے موجود ہون، non rappresenta un grave pericolo، کہندا ایہدے نال کوئی زیادہ خطرہ نہیں ہوندا۔ Se avviene a bassa velocità، اگر تسی تھوڑی سپیڈ تے آندے ہو پئے۔ Falso جی، ایہہ خطرہ ہی اے۔ 7 نمبر، la sosta è vietata، کہندا sosta کرنا منع اے، nelle aree pedonali urbane، پیدل دے ایریے دے وچ۔ ویرو جی، منع اے کیونکہ اوتھے گڈیاں جا ہی نہیں سکدیاں۔ 8 نمبر، il poggiatesta، کہندا جیہڑا poggiatesta وے، è utile، ایہہ کم آؤندا اے، per prevenire il colpo di frusta، گردن نوں نقصان ہونے توں مطلب بچانے دے کم آؤندا اے، مطلب ایہہ گردن ٹوٹنے توں بچاندا اے، ویرو، ایہدا ایہی کم اے۔ 9 نمبر، se un infortunato della strada، جے سڑک دے اُتے اک زخمی اے، ha una ferita sanguinante، اور اوہنوں زخم اے sanguinante، مطلب اوہدے وچوں بلڈ نکل رہیا اے، Si deve versarvi sopra acqua calda، کہندا اوہدے اتے گرم پانی ڈولو، per fermare il sanguinamento، اس بلڈ نوں، خون نوں روکنے دے واسطے، falso جی۔ 10 نمبر، le macchine agricole، کھیتی باڑی والیاں گڈیاں، possono circolare su strada، کہندا اوہ سڑک دے اتے چل سکدیاں نیں، per il proprio trasferimento، اپنے آپ نوں ٹرانسفر مطلب شفٹ کرنے دے لئی، se immatricolate، اگر انہاں دی رجسٹریشن ہوئی ہووے۔ Vero، جس طرح ٹریکٹر ہے، اوہنوں تسی اک جگہ توں دوسری جگہ لے کے جا سکدے ہو۔ 11 نمبر جی، سجی سائیڈ اور کھبی سائیڈ توں passare کر سکدے ہو۔ Il segnale raffigurato، جیہڑا نشان دکھایا گیا ہے، consente ai conducenti، ایہہ ڈرائیوراں نوں اجازت دیندا ہے، di passare sia a destra che a sinistra، وی سجے کھبے توں گزر لوو، di un salvagente، جیہڑا اک salvagente اوہدے توں، vero جی، سجے کھبے توں passare کر سکدے ہو۔ 12 نمبر، اچھا جی، ایہہ پنیلیاں جیہڑیاں بجلی والے دیاں نیں، ایہہ وی تسی اپنیاں کلیئر کر لینیاں نیں، کیونکہ ایہہ وی ایگزام وچ آؤندیاں نیں پئیاں، ٹھیک ہے جی۔ باقی ایہدے وچ صرف اوہ گڈیاں جا سکدیاں نیں، انہاں نوں جانے دی اجازت ہے، جیہڑیاں ایہدی کھبی سائیڈ توں آ رہیاں نیں، che arrivano dalla sua sinistra، ٹھیک ہے جی۔ باقی ساریاں نوں جانے دی اجازت نہیں، صرف کھبی سائیڈ توں آؤن والیاں گڈیاں نوں اجازت ہے۔ Il vigile disposto، کہندا بجلی والا دکھائی دے رہیا، con le braccia ad angolo retto، جنہے بازوآں دی angolo بنائی ہے، come in figura، جس طرح تصویر دے وچ ہے۔ Consente la svolta a sinistra، کہندا کھبے مڑنے دی اجازت دیندا ہے، ai veicoli، انہاں گڈیاں نوں، che arrivano dalla sua destra، جیہڑیاں اوہدے سجے توں آؤندیاں نیں۔ Falso جی، arrivano dalla sua destra نہیں، arrivano dalla sua sinistra، اوہدے کھبے توں جیہڑیاں آؤندیاں نیں، ٹھیک ہے جی، اس دا دھیان رکھنا ہے۔ 13 نمبر، in un secondo، کہندا 1 سیکنڈ دے وچ، si percorrono circa metri 28، وچ تقریباً کہندا 28 میٹر چلو دے، se si viaggia a 100 chilometri all'ora، اگر تسی 100 دی سپیڈ تے چل رہے ہو، vero۔ 14 number, lo spazio di frenatura، کہندا جیہڑی spazio di frenatura وے، diminuisce، ایہہ گھٹ جائے دی، se le ruote si bloccano، اگر ٹائر جیہڑے بلاک ہو جاندے نیں۔ Falso جی، ٹائر بلاک ہوندے نیں، فیر spazio di frenatura ودھ جائے دی، گڈی سلپ ہو کے دور چلی جائے دی۔ 15 number, il triangolo mobile di pericolo، جیہڑا ٹرائینگل نشان ہے، deve essere obbligatoriamente usato، کہندے ایہنوں لازمی استعمال کرنا ہے، per segnalare il veicolo fermo، جیہڑی رکی ہوئی گڈی اوہدی نشاندہی کرنے واسطے، per avaria، جیہڑی خرابی دی وجہ توں رکی ہے، di notte، رات نوں، se ostacola، اگر ایہہ رکاوٹ بناندی ہے، non è visibile، تے اوہ نظر نہیں آؤندی، دکھائی نہیں دیندی، ad almeno 150 metri di distanza، 150 metre دے فاصلے توں کہندا اوہ دکھائی نہیں دیندی، تے فیر لازمی ٹرائینگل نشان جیہڑا اوہ استعمال کرنا ہے۔ Falso جی۔ اچھا جی، ایہدے وچ اک نشانی آئی ہے۔ ایہہ triangolo دسیا سی بھئی triangolo bracket دے وچ آوے تے vero اے، بریکٹ توں باہر آوے تے falso اے۔ ایہہ ویکھو ہن بریکٹ توں باہر آئے آ، ٹھیک ہے، تے ایہہ falso اے۔ تے لو جی، اج دی ویڈیو ایتھے ختم کرنے آں۔